ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جس قدر تسی لوگاں دے ایمان دی خواہش رکھ دے ہو، جتنی تمنا رکھ دے ہو، اگر اے لوگ ایمان نہ لیان تے کیا تسی اپنی انہاں لوگاں دے پیچھے کیا اپنی جان دے دو گے؟ برادران اسلام، محترم سامعین، بزرگوں، دوستوں، معززات، مکرمات، میری ماؤں اور بہنوں، جمعۃ المبارک دے خطبہ جمعۃ المبارک دے مختصر وقت اندر اپنی ترتیب دے مطابق رسول اللہ علیہ السلام دی خواہشات دے احترام تے چند گزارشات کرانگا. جڑی آیت مبارکہ بما ترجمہ میں تساں احباب دے سامنے تلاوت کر چکے ہاں. اس آیت مبارکہ چو واضح ہندہ ہے، ثابت ہندہ ہے کہ آمینہ دے لال علیہ السلام دی خواہش سی، نبی پاک دی تمنا سی کہ سارے لوگ ایمان لے آ کے جہنم تو بچ جان. حضرت نے اپنی اس خواہش دا اپنی پاک زبان تو بھی اظہار فرمایا. صحیح بخاری نبی علیہ السلام نے فرمایا
کل امتی یدخلون الجنت الا من ابا، میری ساری امت جنت داخل ہو جائے گی سوائے اس تو جن نے جنت جان تو انکار کر دیتا۔ صحابہ نے سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کیڑا بندہ جڑا جنت جان تو انکار کرے گا؟ فرمایا من اطاعنی دخل الجنت ومن عصانی فقد ابا، جن نے میرا کہنا مان لیا، میں جتھے ٹوریا ٹر پیا، جتھوں موڑیا مڑ گیا، میری فرما برداری کر لئی، وہ بندہ جنت داخل ہو گیا، اور جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت جان تو انکار کر دیتا۔ ہن اس حدیث جو ثابت ہوندا ہے کہ رسول کریم علیہ السلام دی خواہش سی، تمنا سی کہ سارے لوگ اللہ دے اور میرے مطیع بن کے، فرما بردار بن کے زندگی گزار کے جنت دے حقدار بن جان، جنت دے مالک بن جان۔ لیکن افسوس امت مسلمہ نے اج پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خواہشات دے احترام نو پسے پشت ڈال دیتا، پتہ ہی نہیں پیغمبر دی خواہشات دا احترام کی۔ اج میں انشاءاللہ اندے تے چند گزارشات کراں گا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ کرام جنہاں نو اللہ نے دنیا چ جنت دے ٹکٹ عطا فرمائے تے جنہاں دے بارے قرآن چ اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ پاک قرآن پاک اندر اعلان فرماندے نے، اے لوگو تسی اگر میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان لے آؤ گے پھر تہاڈا ایمان قبول ہے، پھر تسی ہدایت یافتہ ہو، یعنی اس طرح ایمان لے آنا جس طرح پیغمبر دے صحابہ دا ایمان سی۔ حضرات ہونے آیت چو پتہ چلیا اللہ پاک نے پیغمبر دے صحابہ دے ایمان نو ساڑھے واسطے نمونہ بنا دیتا ہے، نمونہ بنا دیتا ہے۔ تسا ایمان لے آنا تے اس طرح دا لیاؤ جس طرح پیغمبر دے صحابہ دا ایمان سی۔ حضرات سونے پیغمبر دے صحابہ دے ایمان اندر اے بھی بات شامل سی کہ میرے پیغمبر دے صحابہ سونے پیغمبر دی خواہشات دا بڑا احترام کریا کر دے سن۔ آئیے میں دیا چند مثالاں پیش کر دینا، اور یاد رکھو میں ایک مثال پیغمبر دے صحابہ دی پیش کراں گا، پھر اپنے معاشرے تے بات لے آواں گا، پھر مثال صحابہ دی، پھر معاشرے تے بات، اس طرح میں اپنے مضمون اختتام دی طرف لے جاواں گا۔ آئیے صحیح بخاری چو پڑھ لینے ہاں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ انہاں دا تذکرہ ہو رہا ہے، تذکرہ ہو رہا ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نعم الرجل عبد اللہ لو کان یصلی من اللیل۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت عبداللہ بن عمر دا ذکر ہو رہا تے فرمایا عبداللہ بندہ تے بڑا چنگا ہے، عبداللہ بندہ تے بڑا چنگا ہے، پر کدی یہ قیام اللیل بھی کر لیا کرے نا، کدی یہ تہجد بھی اپنا لوے، قیام اللیل اپنا لوے، تہجد اپنا لوے۔ اپنی زبان اندر اس طرح کہہ لو، ساڑھی زبان اندر کیا جاندہ ہے بڑا سونا کام ہو گیا، بڑا سونا کام، پر کدی اتھوں اس طرح ہو جاندہ تے
سونے تے سواگا سی یعنی بڑا اچھا سی. میرے پیغمبر دی حدیث دا مطلب بھی یہ ہے کہ نبی پاک علیہ السلام دے فرمان دا مطلب بھی یہ ہے عبداللہ بندہ تے بڑا چنگا ہے پر کدی قیام اللیل اپنا لوے تے پھر کیا ہی باتاں نے پھر سونے تے سواگا ہے. ہن حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ انہاں دی موجودگی اندر میرے پیغمبر نے فرمایا. حضرت عبداللہ رضی اللہ عنہ جدو پیغمبر دی حدیث پہنچی حضرت عبداللہ دے بیٹے سے بخاری دی حدیث ہے حضرت عبداللہ دے بیٹے حضرت سالم بن عبداللہ فرماندے نے فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو اے حدیث پہنچی حضرت عبداللہ بن عمر اس تو بعد پیغمبر علیہ السلام دی پتہ چل گیا جدو میرے پیغمبر دی یہ خواہش ہے میرے پیغمبر نے میرے بارے خواہش کی ہے کہ میرا پروانہ قیام اللیل اپنا لوے تہجد اپنا لوے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس تو بعد پیغمبر دی خواہش دا اتنا احترام کیتا کہ جب تک زندہ رہے راتاں دے لمبے لمبے قیام کر دے رہے اتنا لمبا قیام کر دے کہ کئی مرتبہ رات نو سون واسطے تھوڑا جا ٹائم باقی رہ جاندہ یعنی رات دا زیادہ حصہ قیام کر دے. کیونکہ میرے پیغمبر دی خواہش ہے سونے پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا اپنی راتاں دیا نینداں نو ضائع کر دیتا اپنے سکون نو اپنی استراحت نو اپنے آرام نو قربان کر دیتا. پیغمبر دے احترام پیغمبر دی خواہش دے احترام دے پیچھے اپنی راتاں دیا سکوناں نو قربان کر کے تے مسلے تے راتاں گزار دیتیاں ساری زندگی. اللہ اکبر اللہ. دیکھو نا میرے پیغمبر دے صحابی نے کہ میں پیغمبر دی خواہش دا احترام کیتا ہے. اج ساڈا کی حال ہے اساں کی احترام کرنا ہے اس خواہش دا. ساڈیاں فرضی نمازاں دا کوئی حال نہیں ہے. پتہ نہیں صبح دی کس ٹائم اٹھ کے پڑھنی ہوندی ہے ظہر دی پڑھی ہے کہ نہیں پڑھی عصر پڑھی ہے کہ نہیں پڑھی مغرب پڑھ لئیے کوئی شاہ دا پتہ ہے پڑھنی کہ نہیں پڑھنی پڑھی ہے کہ نہیں پڑھی کوئی سانو فکر ہی نہیں ہے توجہ ہی نہیں ہے. ساڈیاں فرضی نمازاں دا اے حال ہے اساں کی تہجد دا اہتمام کرنا ہے لیکن نہیں اسا اپنی یہ سستی دور کرنی ہے. سستی دور کر کے اسا پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا تہجد نو اپنانا ہے انشاءاللہ. آئیے ہن میں بات نو اگے بڑھاواں. نبی پاک علیہ السلام دی حدیث اے جناب سن نبی داؤد اندر موجود ہے. نبی پاک علیہ السلام دے پروانے نے بنو حوازن قبیلے تے حملہ کر دیتا. بنو حوازن قبیلہ اللہ پاک نے مسلمانوں نو فتح عطا فرمائی تے نبی پاک علیہ السلام دے پروانے بنو حوازن قبیلے دے بڑے افراد نو کئی افراد نو قیدی بنا کے لے آئے. مال غنیمت بھی بڑا آیا. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مال غنیمت تقسیم کر دیتا قیدی بھی تقسیم کر دیتے. ہن تے او ماحول نہیں رہا ادو بڑا ماحول ہوندا سی بڑا رواج سی غلاماں دا بڑا رواج سی. جیڑی بھی جنگ چوں کوئی قیدی مل دے او جنہاں نو مل دے او قیدیاں نو اپنا غلام بنا لیندے تقسیم کر لیندے غلام بنا لیندے نوکر چکر بنا لیندے. غلام دی بڑی اہم ضرورت ہوندی سی غلام بنا لیا جاندا. اسی طرح نبی پاک علیہ السلام نے تقسیم کر دیتے صحابہ نے غلام بنا لینے کو قیدی بھی تقسیم ہو گئے مال غنیمت بھی تقسیم ہو گیا. بنو حوازن قبیلے دے جڑے باقی لوگ نے کچھ دن تو بعد آمینہ دے لال علیہ السلام دی خدمت حاضر ہوئے نے. میرے پیغمبر نو عرض کیتا سونے پیغمبر جی کلمہ پڑھن واسطے آئے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھے تے مسلمان ہو جاندے نے. اللہ پاک دے سونے پیغمبر نو عرض کرن لگے سونے پیغمبر جی ہون تے اسی مسلمان ہو گئے سونے پیغمبر جی تواڈے غلام بن گئے کلمہ پڑھ لیا. سونے پیغمبر جی ساڈا جڑا تواڈے کول مال آیا ہے ساڈے قیدی آئے نے شفقت فرما کے ساڈے قیدی تے ساڈا مال واپس عنایت فرما دو. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا دو چیزاں جو ایک چیز ملے گی یا تے مال ملے گا یا قیدی ملن گے سوچ سمجھ لو مشورہ کر لو. نبی پاک علیہ السلام نے مشورہ کرن دا ٹائم دے دیتا. 10 دن گزر گئے 10 دنوں تو بعد حاضر ہوئے سونے پیغمبر جی سانو ساڑھے قیدی بندے واپس کر دیتے جان ساڑھے قیدی بندے سانو عنایت فرما دو.
نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑے ہوئے، میرے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا، سونے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا تے نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ ان اخوانکم ہؤلاء فإن هؤلاء إخوانكم جاءون تائبین۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے او پروانے ہو، اے میرے صحابہ، اے میرے او پروانے ہو، اے بنو حوازن قبیلے دے لوگ، انہاں نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے نے، اے تو انہاں توبہ کر لئیے، توڑے مسلمان بھائی بن گئے نے، توڑے مسلمان بھائی بن گئے نے، نہ توبہ کر لئیے۔ تے میری یہ خواہش ہے، میرا ارادہ ہے، میری خواہش ہے، میرا دل کردہ ہے کہ انہاں دے قیدیاں نو رہا کر دیتا جائے، آزاد کر دیتا جائے، انہاں دے قیدیاں نو آزاد کر دیتا جائے۔ ہاں ہن تقسیم ہو گئے نے، جڑا بندہ توڑے چو چاہندا ہے کہ میں نہیں رہا کرنا، مینوں قیدی دی ضرورت ہے، اس طرح کرے اور رہا کر دے، نوٹ کروا لوے، اگوں کدے جنگ ہوئے گی قیدی آن گے تے انہوں اتھوں دا قیدی دے دیتا جائے گا، اس طرح کر لو۔ پر میری خواہش ہے انہاں دے سارے قیدی آزاد کر دیتے جان۔ ہن قیدیاں دی بڑی ضرورت ہے، بڑی ضرورت ہے۔ میرے پیغمبر دے پروانے اگر نہ من دے، اگر قیدی واپس نہ کر دیتے کوئی گناہ دی غلطی نہیں سی، کیوں؟ کیونکہ سونے پیغمبر دا حکم نہیں سی، ایتھے حکم نہیں ہے، بلکہ پیغمبر دی خواہش ہے، پیغمبر دی خواہش ہے۔ نبی پاک علیہ السلام دے پروانے آنو جدو پتہ چلے آ کہ ساڑھے پیغمبر دی خواہش ہے، کہ ساڑھے پیغمبر دی خواہش ہے، اے جڑے قیدی نے سی آزاد کر دئیے، کسے نے اونچ نیچ نہیں کیتی، کسے نے دیر نہیں کیتی، کسے نے مال دی تما لالچ نہیں رکھی، بلکہ پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا سارے صحابہ نے قیدیاں نو آزاد کر دیتا۔ ہن اس وقت قیدی نو آزاد کرنا بالکل فری، یہ کوئی بڑے بڑے جگرے والے بندے دے واسطے گل سی، یہ بڑے جگرے دی گل ہوندی سی، لیکن پیغمبر دے صحابہ دیکھو نا کتنا احترام پایا جاندہ، کتنا احترام ہے، ذرہ نہیں دیر کیتی، جو ہی پیغمبر دی خواہش دا پتہ چلے ہے، پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا، قیدیاں نو رہا کر دیتا ہے، اے ہے پیغمبر دی خواہش دا احترام۔ ہن اسی دیکھی اسی کنہ کو کرنے آ، حدیث ذرا غور نہ سنیا جے، صحیح بخاری دی حدیث ہے، اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمان دینے لقد حممت ان آمر بالصلاة فتقام ثم اخالف الى منازل قوم لا يشهدون الصلاة فأحرق علیہم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا دل کردہ ہے میں مصلی امامت تے کسے اور نو کھڑا کرا، جماعت کھڑی ہو جائے، میں جا کے بستی میں شہر اندر چک کرا، جا کے میں علاقے اندر ویکھا جڑا بھی جماعت دے وقت ادھر جماعت ہو رہی ہوئے، مینوں جڑا بھی گھر اندر نظر آوے میں اندے گھر نو اگ لا کے ساڑ دواں۔ نبی پاک علیہ السلام نے اتنے غصے دا اظہار کیتا، اتنی وعید سنائی، فرمایا مینوں ڈر لگدا ہے اگر عورتاں دے بچے گھراں اندر نہ ہوندے، او جدوں میں دیکھنا کہ گھراں اندر عورتاں بھی نے بچے بھی نے، پھر میں رک جانا وا، پھر میں کم نہیں کردا، ورنہ جڑے لوکی ادھروں جماعت دا ٹائم ہوندا تے مسجد اندر نہیں آندے، دل کردا انہاں دے گھراں نو اگ لا کے ساڑ دواں، انہاں نو میں جلا دواں۔ ایتھے میں ایک بات دی وضاحت ضروری سمجھنا، اے میرے پیغمبر دے صحابہ، سونے پیغمبر دے صحابہ اس طرح نہیں سن کر دے، ادھر جماعت ہوئے صحابہ بلا وجہ کر بیرن، مجال ہی نہیں ہے، ممکن ہی نہیں ہے۔ ہن تسی بھی آ کہو گے او پھر کیڑے لوگ سن جڑے گھراں اندر بیندے سن جنہاں دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرات وہ لوگ منافق لوگ سن، اس وقت دے منافق، انہاں نو نماز پڑھن تو موت پیندی سی، ادھر جماعت ہوندی تے گھراں اندر چھپ جاندے، گھراں اندر جا کے بیٹھ جاندے، گھراں
اندر چھپ جاندے نبی پاک علیہ السلام نے انہاں دے بارے فرمایا انہیں اس حدیث چو پتہ چلے کہ آمینہ دے لال علیہ السلام دی خواہش سی میرے پیغمبر دی خواہش سی ادھروں مسجد چو اللہ اکبر دی صدا بلند ہوے تے سارے مسلمان سارے میرے امتی مسجد اندر آ کے جماعت نال نماز ادا کرن اے آمینہ دے لال علیہ السلام دی خواہش سی اس حدیث چو واضح ہو گیا بلکہ دوسری حدیثاں چو حکم بھی موجود ہے لیکن میں حکم وال نہیں جاواں گا میں بات خواہش تے رکھاں گا کیونکہ میرا عنوان خواہش ہے نبی پاک علیہ السلام دی خواہش سی میرے سارے امتی جماعت دے نال مل کے مسجد اندر نماز ادا کرن اپنے رب نو گواہ بنایا جے میں کسے نو نہیں کہندا کہ ہاتھ اٹھاؤ میں کسے نو نہیں کہندا کہ زبانوں بول کے دسو میں کسے نو نہیں کہندا اشارے نال دسو میں مؤدبانہ ہی گزارش کراں گا اپنے دل اندر سوچے آ جے اپنے گریبان اندر جھانکے آ جے اسا کتنا کو احترام کیتا ہے پیغمبر دی اس خواہش دا کتنا کو احترام ہے ادھروں مسجد چو اللہ اکبر دی آواز بلند ہوندی ہے ادھر جناب ڈیک چل رہے ہوندے نے اذان سن کے وقتی طور تے بند کر دیتے گئے پھر ڈیکاں نو چلا دیتا گیا پھر ٹی ویاں نو چلا دیتا گیا پھر ڈھول ٹمکیاں نو چلا دیتا گیا پھر کنجر خانیاں دی دوبارہ ابتدا کر دیتی گئی دوبارہ انہوں نے چلا دیتا گیا اللہ دیو بندیو ذرا غور تے کرو نا ادھر مسجد اندر نماز ہو رہی ہے ادھر جماعت دا ٹائم ہے ادھر جماعت ہو رہی ہے ادھر مسلمان بندہ اپنے کسٹمرز نو ڈیل کر رہا ہے ادھر جماعت ہو رہی ہے ادھر اپنے گھریلو کماں اندر مصروف ہے ادھر جماعت ہو رہی ہے ادھر اپنے یاراں دوستاں دیا میٹنگاں نو ترجیح دے رہے ہیں ادھر جماعت ہو رہی ہے ادھر جناب اپنے فنکشن نو ترجیح دے رہے ہیں ادھر جماعت ہو رہی ہے ادھر اپنے کاروبار نو ترجیح دے رہے ہیں کی ایسا احترام کیتا پیغمبر دی حدیث دا پیغمبر دی خواہش دا اسی کوئی احترام نہیں کیتا جماعت دی پابندی نہیں کیتی جاندی میں گزارش کراں گا اپنے دل دے وچ اپنے اللہ دے نال دلو دل اپنے اللہ دے نال گال ملا لو اللہ سونیا جو ہو گیا ہے میں تیرے تو معافی طلب کرنا اللہ جو ہو گیا ہے پچھلا معاف فرما دے اللہ میں تیرے پیغمبر دے غلام کو لو تیرے پیغمبر دے دین دا ہوکا دین والا ادنا جا غلام تیرے پیغمبر دے غلام دی زبانوں سن لئی تیری حدیث تیرے پیغمبر دے غلام دی زبانوں میں سن لیا کہ ساڑھے پیغمبر دی خواہش سے جماعت نل نماز ادا کرنی ہے اللہ سونے تو گواہ ہو جا میرے مالکہ اج میں تیرے نال وعدہ کرنا اللہ سونے اس تو بعد جتنی بھی زندگی گزاراں گا پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا جماعت دی پابندی کر دیا ہویا گزاراں گا کہہ دو انشاءاللہ میں دعا کرنا اللہ سنو سارے آنو پیغمبر دی اس خواہش دا احترام کر دیا ہویا ہر فرضی نماز دی جماعت دی پابندی کرن دی توفیق عطا فرما تو حضرات پائی بات اگے بڑھانا نبی پاک علیہ السلام دے صحابی تے پھر بات آ گئی چونکہ میں شروع اندر عرض کیتا سی میں اپنی ترتیبیں رکھاں گا ایک مثال صحابہ دی پھر ایک بات اپنے معاشرے دی پھر مثال صحابہ کرام دی پھر بات معاشرے تے لے آواں گا اور میں صحابہ کرام دی بات کر کے معاشرے دی بات کر کے اور پھر میں دوبارہ صحابہ تے بات لے آواں سن نبی داود اندر حدیث موجود ہے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے چونکہ مسجد نبوی دے مختلف دروازے سن ایک نہیں کئی دروازے سن مسجد نبوی دے تے نبی پاک علیہ السلام نے ہاں اتھے بعد ذرا وضاحت کہ مسجد نبوی دے مختلف دروازے عورتاں بھی مسجد اندر آندیاں نماز پڑھنے واسطے مرد بھی آندے جمعہ پڑھنے واسطے آندیاں عورتاں بھی مرد بھی سارے دروازے چو اوہی دروازے چو مرد گزر رہے نے اوہی دروازے چو عورتاں گزر رہی ہیں جڑے مرضی دروازے چو جڑا مرضی گزر جاندہ لیکن میرے پیغمبر نو پسند نہ آیا نبی پاک نے فرمایا لو ترکنا ھذا الباب للنساء سونے پیغمبر
پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا دل کر دے آؤ جڑا دروازہ ایک دروازے دے بارے فرمایا اے فلانا دروازہ میرا دل کر دے میری خواہش ہے عورتاں واسطے خاص کر دیتا جائے ایتھوں کوئی مرد نہ گزرے جدو عورتاں دے آن دا ٹائم ہوئے اس دروازے چو کوئی مرد نہ گزرے صرف عورتاں ہی ادھروں گزرن میری یہ خواہش ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دی اس خواہش دا پتہ چلے کہ میرے پیغمبر دی خواہش ہے کہ عورتاں واسطے دروازہ خاص کر دیتا جائے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے شاگرد حضرت نافع رحمت اللہ علیہ فرماندے نے حضرت نافع رحمت اللہ علیہ فرماندے نے فرمایا کہ فَلَمْ يَدْخُلْ مِنْهُمْ ابْنُ عُمَرَ حَتَّى حضرت نافع رحمت اللہ علیہ بیان کر دینے کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ جدو پیغمبر کی اس خواہش دا پتہ چلے ہندے نا بعض مرتبہ بندہ کہہ دیندے ہے کہ چلو ہون کیڑا عورتاں دے آن دا ٹائم ہے ہون کیڑا نماز دا ٹائم ہے ضرورت پئی ہے ادھروں آ رہا چلو ادھروں ہی گزر جانا نہیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ پتہ چل گیا ہے میرے پیغمبر دی خواہش ہے ایتھوں نماز دے ٹائم ایتھوں کوئی مرد نہ گزرے عورتاں ہی گزرن حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے پیغمبر دی اس خواہش دا اتنا احترام کیتا کہ جب تک زندہ رہے پوری زندگی کدی اس دروازے چو داخل نہیں سن ہوئے پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا اے پیغمبر دی خواہش دا احترام حضرات تو ایک اور بھی بڑی اہم بات سمجھ آ گئی اس حدیث چو ثابت ہو گیا کہ نبی پاک علیہ السلام دی خواہش ہوندی سی نبی پاک دی خواہش سی کہ عورتاں مرداں دا اختلاط نہ ہوئے حتی الامکان عورتاں دا الگ اور مرداں دا الگ تو الگ انتظام کیتا جاوے انہاں دا اختلاط نہ ہوئے آپس اندر ٹکراؤ نہ ہی ہوئے تے بہتر ہے ہن میرے پیغمبر علیہ السلام دی خواہش سی سونے پیغمبر دی اس خواہش نبی پاک علیہ السلام دی اس خواہش دا احترام صحابہ کرام نے کر کے مثالاں قائم کر دیتیاں نے لیکن آج سونے پیغمبر دی اس خواہش دا احترام نے کیتا جاندہ یونیورسٹیز دیکھ لو یونیورسٹیز اندر کتنا کو اہتمام کیتا جاندہ ہے ایک کوئی کلاس ہے اوتھے ہی خواتین موجود نے اوتھے ہی مرد موجود نے ایک کوئی کمرہ ہے انہاں دا کوئی الگ انتظام نہیں کیتا گیا ٹکراؤ بھی ہوندا ہے گپ شپ بھی ہوندی ہے گلاں باتاں بھی ہوندیاں نے اور بھی بڑا کچھ ہوندا ہے جو میری زبان سے اپنی دیندی میں اتھے بیان کرا بڑا کچھ کیتا جاندہ ہے تسی زیادہ جان دے ہو اس طرح سکولاں نو دیکھ لیا جائے اوتھے کیڑا کم ہوندا ہے کالجز نو دیکھ لیا جائے اوتھے کیڑی کمی چھڈی ہے اسی طرح میلیاں نو ویکھ لو جڑا ہے اسلام دے خلاف ہے جن دے اندر نویں تو نویں کم اسلام دے خلاف کیتے جاندے نے پیغمبر دی خواہش تے نبی پاک علیہ السلام دی تعلیم دے خلاف کیتے جاندے نے اور اونوں دینی محفل دا نام دیتا جاندہ ہے دینی میلے دا نام دیتا جاندہ ہے عرس دا نام دیتا جاندہ ہے ان دے اندر کی کچھ نہیں ہوندا کنہ کو دے اندر مرداں اور عورتاں دا اختلاط نہیں ہوندا اے تسی بھی بہتر جان دے ہو اسی طرح بعض شادیاں ساریاں شادیاں نہیں اکثر شادیاں اندر ماشاءاللہ اس چیز دا اہتمام ضرور ہے اس بات دی خوشی ہے اکثر شادیاں اندر جتنا بھی ہوندا ہے مرداں عورتاں دا الگ انتظام کیتا جاندہ ہے لیکن بعض ایسے بھی لوگ جنہاں دے ضمیر مر چکے نے جنہاں دی غیرت مر چکی ہے وہ احترام نہیں وہ اہتمام نہیں کر دے وہ شادیاں دے موقع تے بھی اہتمام نہیں کر دے عورتاں مرداں دا اختلاط ہو رہا ہوندا ہے اوتھے ہی مرد نے اوتھے ہی عورتاں نے حضرات ان دا نام پیغمبر دی خواہش دا احترام نہیں ہے اور یاد رکھو میں ہر جمعے اپنی اس بات نو دہرانا کہ پیغمبر دا احترام نہ کیتا بیڑا پار نہیں ہونا پیغمبر دا احترام نہ کیتا تے جناب کامیابی نہیں ملنی پیغمبر دا احترام کران گے پیغمبر دا ادب کران گے پھر ہی کامیابی ہے پھر پیغمبر دا احترام ہر پہلو چ کیتا جاوے نبی پاک دی ذات دا نبی پاک دی بات دا نبی پاک دی خواہشات دا دیگر بھی اگے میں عنوان بیان کران گا اور میں اپنے موضوع تے بات کراں عنوان تے بات کراں نبی پاک علیہ السلام دی خواہش دا احترام کر دیا ہویا عورتاں مرداں دا الگ تو الگ انتظام کیتا جائے آئیے ہن پیغمبر دے صحابی دی مثال پیش کراں نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی
تعالیٰ عنہ اے سنن نبی داؤد اندر موجود ہے حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ چونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو مکہ چو ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے آئے نے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دی شادی کافی دیر پہلے ہو چکی سی انہاں دی شادی اپنی خالہ دے بیٹے ابو العاص نال ہوئی ہے یعنی حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دی بہن انہاں دی بہن دے بیٹے ابو العاص نال ہوئی ہے ابو العاص نے ایمان نہیں لے آندا سیدہ زینب رضی اللہ عنہ نے ایمان لے آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی لخت جگر مکے اندر ہی رہائش پذیر ہے آمینہ دے لال مدینہ منورہ تشریف لے آئے نے میرے پیغمبر مدینے اندر رہائش پذیر نے جنگ بدر دا موقع آیا ابو العاص میرے پیغمبر دا داماد ابو العاص بھی جنگ بدر اندر مشرکین مکہ دی طرفوں مسلمانوں دے خلاف میرے پیغمبر دے خلاف شریک ہویا ہے آخرکار اللہ پاک نے مسلمانوں نو جنگ بدر اندر فتح عطا فرمائی مشرکین مکہ دے بڑے بندے قیدی ہو گئے اور بڑا مال غنیمت اندر آ گیا مسلمانوں نے مال ضبط کر لیا اور بڑے بندے نہ دے قید کر لے ہن تھوڑا وقت گزرے تھوڑے دن گزرے کہ مکہ دی طرفوں فدیے آنے شروع ہو جاندے نے اے فلانے قیدی دا فدیہ ہے اے فدیہ رکھ لو اینی رقم رکھ لو ان دے بدلے ساڈے قیدی نو آزاد کر دو اسی طرح فدیے آ رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم قیدیاں نو آزاد کر دے جا رہے نے فدیے لے لے کے قیدیاں نو آزاد کر دے جا رہے نے انہاں چو قیدی ابو العاص بھی موجود جو میرے پیغمبر دا داماد ہے حضرت سیدہ زینب رضی اللہ عنہ نو پتہ چلے انہاں نے بھی فدیہ بھیجے چونکہ غربت سی انہاں نے جننے کو رقم ہو سکی تھوڑی جی رقم بھیجی تے باقی انہاں نے اپنے گلے دا ہار اتار کے دے دیتا لو فدیے اندر فدیے واسطے لے جاؤ فدیے واسطے لے جایا گیا فلما رآها رسول صلی اللہ علیہ وسلم رق لها رقتا شدیدہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہار دیکھے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہار دیکھے سونے پیغمبر آپ دیدہ ہو جاندے نے آہستہ آہستہ میرے پیغمبر تے پریشانی جی چھا گئی نبی پاک آہستہ آہستہ غم زدہ ہوندے آخر کر شارحین نے لکھے ہے میرے پیغمبر دیاں اکھاں چو آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے میرے پیغمبر روئی جا رہے نے آمینہ دے لال علیہ السلام دیاں اکھاں چو آنسواں دیاں جڑیاں لگیاں ہویاں نے آخر کیوں رو رہے نے میرے پیغمبر ہار نو دیکھ رہے نے تے روئی جا رہے نے آخر کیوں رو رہے نے اے ہار سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دا ہار سی جدو انہاں نے اپنی بیٹی سیدہ زینب رضی اللہ عنہ دا نکاح ابو العاص دے نال کیتا نبی پاک دے مشورے نال ابو العاص نال کیتا تے اپنی بیٹی سیدہ زینب رضی اللہ عنہ نو اپنا قیمتی ہار سیدہ زینب نو تحفے دے طور تے دے دیتا ہن سیدہ زینب رضی اللہ عنہ نے فدیے واسطے بھیج دیتا میرے پیغمبر دیکھی جا رہے نے روئی جا رہے نے آمینہ دے لال فرمان لگے اے میرے اوپر بندیو اے میرے صحابہ اے میری بیوی سیدہ خدیجہ رضی اللہ عنہ دا غارے جدو اچھے دن گزارے ہون خدمت گزاری کیتی ہوئے جدو اچھا وقت گزارے ہوئے خیر خواہی کیتی ہوئے قدم قدم تے اچھا وقت گزارے ہوئے تے پھر بندہ جان تو بعد یاد بھی آندا ہے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے میرے پیغمبر تے بڑے بڑے احسان کیتے بڑیاں خیر خواہیاں کیتیاں نے میرے پیغمبر نو بڑے بڑے دلاسے دیتے بڑا تعاون کیتا بڑی سپورٹ کیتی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنی اس نیک بیوی دی اس واسطے یاد آئی ہے اس واسطے مؤدبانہ گزارش کرانگا اپنی ماما بہنا دے اگے کہ امہات المؤمنین سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دیگر ازواج مطہرات دی سیرت تو
صحابیات دی سیرت نو پڑھ لیا کرو، بڑا زندگی دے اندر بڑی تبدیلی آ جائے گی، بڑی تبدیلی آ جائے گی۔ کدی مطالعہ تے کر کے دیکھو نا، تواڈے رونگٹے کھڑے ہو جان گے کہ کس طرح دے لوگ سن۔ ہاں بات کر رہے ہیں سیدہ خدیجہ رضی اللہ عنہا دا ہار دیکھ کے میرے پیغمبر دی اکھاں چوں آنسو جاری نے۔ میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ، اے میری بیوی، اے میری اہلیہ، میری زوجہ سیدہ خدیجہ رضی اللہ عنہا دا ہارے، اوندا یادگار ہارے، اوندا یادگار ہارے، تے میرا نہیں دل کردہ نو فدیے اندر رکھا، میرا دل کردہ میں اس یادگار ہار نو اپنی بیٹی دے کول واپس بھیج دواں، اس یادگار ہار نو واپس سیدہ زینب رضی اللہ عنہا نو بھیج دواں، اور انہاں نو اور جن دے فدیے اندر آیا ہے، یعنی ابو العاص دے فدیے اندر آیا ہے، ابو العاص نو بھی رہا کر دیواں۔ ہن ایتھے کسے صحابی نے اے نہیں کیا جویں اج کل لوگ علماء دا احترام نہیں کردے تے بڑی جلدی بول پیندے نے، اپنی بڑی جلدی بول پیندے نے، بولن لگے خیال نہیں کردے۔ صحابہ ایویں نہیں سن کردے، صحابہ اپنے امام صاحب دا، اپنے خطیب صاحب دا، یعنی میرے پیغمبر دا احترام کردے سن۔ سونے پیغمبر دے صحابہ چوں کسے نے اے نہیں کیا لو جی کی دردی گل ہے باقی قیدیاں دے فدیے آن، تسی انہاں دا فدیہ رکھ کے قیدی آزاد کرو، اپنی بیٹی دی واری آوے تسی فدیہ بھی واپس بھیج دو اور اوندا قیدی بھی واپس بھیج دو۔ نہیں مجال کسی نے لفظ بولے ہوئے، بلکہ زبان تے آنا تے دور دی بات میرے پیغمبر تے پروانے چو کسے دے ذہن وچ بھی یہ بات نہیں آئی، بلکہ کی کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس خواہش دا جدوں پیغمبر دے پروانے نو پتہ چلیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے فوراً پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا، قیدی نو بھی رہا کر دیتا اور فدیہ بھی واپس بھیج دیتا۔ ایندا نام ہے پیغمبر دی خواہش دا احترام۔ اللہ سانو بھی عمل دی توفیق عطا فرمائے۔ ہن اسی اپنے آپ تے غور کریے، ہن پھر میں اپنے معاشرے تے بات لے آواں۔ اے حدیث جے سنن نبی داؤد اندر موجود، جے سنن نبی داؤد نبی پاک علیہ السلام دا پروانہ ہے حضرت خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ السلام دا پروانہ حضرت خریم اسدی رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دے کول انہاں دا تذکرہ کیتا گیا، انہاں دی عدم موجودگی اندر آمینہ دے لال علیہ السلام نے فرمایا نعم الرجل خریم الاسدی لولا طول جمته و اسبال ازاری۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خریم اسدی بندہ تے بڑا چنگا، پھر وہی پہلے والی حدیث اسے طرح ہی سمجھا گے اینوں بھی، خریم اسدی بندہ تے بڑا چنگا پر کدی اپنے والاں نوں جڑے دے وال کندیاں تو لمبے نے انہاں نوں چھوٹا کر کے کندیاں دے برابر کر لوے، کیونکہ مرداں نوں کندیاں تو لمبے وال رکھن دی اجازت نہیں ہے۔ نبی پاک نے فرمایا خریم اسدی بندہ تے بڑا چنگا بندہ ہے، بیبا بندہ ہے، پر کدی اپنے والاں نوں کندیاں تک کر لوے اور اپنے تہ بند نوں ٹخنیاں تو اچا رکھیا کرے۔ حضرت خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ عدم موجودگی ہے، انہاں نوں جدوں حدیث پہنچی ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پتہ چلے ہے کہ میرے پیغمبر دی یہ خواہش سی، آمینہ دے لال علیہ السلام دی خواہش سی، آمینہ دے لال علیہ السلام نے آمینہ دے لال نے میرے بارے اپنی اس خواہش کا اظہار کیتا ہے کہ میرا پروانہ خریم اسدی، میرا پروانہ خریم اسدی رضی اللہ عنہ ان دی شلوار ٹکنیاں تو اچھی رہنی چاہیے اور ان دے وال کندیاں تک ہونے چاہیے نے۔ حضرت خریم اسدی رضی اللہ عنہ نے دیر نہیں کیتی، نائی کل جان تک دی بھی دیر نہیں کیتی کہ پتہ نہیں میرے کل اتنا وقت ہے بھی ہے کہ نہیں ہے، میرے کل اتنے سا باقی ہے بھی نہیں کہ نہیں کہ میں نائی کل پہنچ جاواں، اے نہ ہوئے میری زندگی ختم ہو جائے اور پیغمبر دی خواہش کا احترام راہ وچ ہی رہ جائے۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خواہش کا احترام کردیا ہویا حضرت خریم اسدی رضی اللہ عنہ نے دیر نہ کیتی، کینچی نہیں ملی، چھری ملی ہے، جلدی نال چھری پکڑ کے اپنے والاں نوں کسے چیز تے رکھ کے ٹک کے چھوٹا کر کے اپنے والاں نوں کندیاں تک کر دیتا اور اپنی شلوار نوں ٹکنیاں تو اچا کر لیا۔
پیغمبر دی خواہش دا احترام کیتا، پیغمبر دی خواہش دا احترام ہونا سے کنہ کو کرنے میں ایسے حدیث چوئی بات کر لینا، مسائل تے دو تین اخذ ہو رہے ہیں لیکن وقت دی قلت میں صرف ایک دے بات کرانگا، ہونے تے ایسے حدیث تے بات کر لئیے کہ ساڑھے اندر اندر مطالب نبی پاک علیہ السلام دی خواہش دا کنہ کو احترام اس خواہش دا نبی پاک علیہ السلام فرمان دینے سنن نبی داود دی حدیث ہے، میرے پیغمبر فرمان دینے عزرت المؤمن الى انصاف ساقی، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث تے غور فرمان دے جایا جے حضرات، میں بات کر رہے ہیں پیغمبر دی خواہش دی، نبی پاک علیہ السلام دی خواہش ہے کہ میرا امتی ہوئے ان دی شلوار ٹخنیاں تو نیچے نہیں ہونی چاہیے دی، ایتے تے خواہش ہے، لیکن دوسری احادیث اندر حکم بھی موجود ہے، جڑی میں حدیث پڑھ بھی چکے ہیں، حکم بھی موجود ہے، لیکن میں بات صرف خواہش دی کرانگا اپنے عنوان دے مطابق، نبی پاک علیہ السلام دی خواہش ہے امتی میرا ہوئے کلمہ میرا پڑھے ان دی شلوار ٹکھنیاں تو نیچے نہیں ہونے چاہیے دی، کیونکہ جن دی شلوار ٹکھنیاں تو نیچے ہوئے گی جنہ حصہ جسم دا ٹکھنیاں تو نیچے ٹکیا ہوئے گا، نبی پاک فرمان دینے اونے جسم دے حصے تے جہنم دی اگ لگ جائے گی، اونے حصے نو جہنم دی اگ چوئے گی۔ اوہ اللہ دیا بندیا کی خیال ہے اج تھوڑی جی گرمی تیرے پسینے چھٹ جاندے نے، ہائے ہائے کرن لگ پینے، تیری برداشت تو باہر ہو جاندی ہے، تو برداشت نہیں کرتا تے جہنم دی اگ نو کیویں برداشت کرے گا، اس واسطے محترمانہ گزارش کرانگا پیغمبر دی خواہش دا احترام کرنا ہے، پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا اپنی شلوار نو ٹخنیاں تو اچھا رکھنا ہے، مرد حضرات نے اپنی شلوار نو ٹخنیاں تو اچھا رکھنا ہے، انہیں تھے جدو مسلمان ویران دوستانو حدیث پیش کیتی جاندی ہے تو او منن تو انکار کر دیں دینے، پہلی تے گل ہے کہ فیشن نو ترجیح دیں دینے، کیونکہ اے بھی ایک فیشن بن گیا ہے، پینٹ ہوئے شلوار ہوئے ٹخنیاں تو نیچے لٹکانی ہے، یہ بھی فیشن بن گیا ہے۔ تے دوسری گل بعض لوگ کہندے نے لو جی کدھر دی گل ہے، اسی تہاڈی گل نہیں مننی، اسی تیری گل نہیں مننی، ساڈے مولوی صاحب نے آ کے ہے، ساڈے خطیب صاحب نے آ کے ہے، میں مؤدبانہ گزارش کراں گا اللہ دے بندیا، میں تینوں کدوں کہہ رہا مولوی صاحب دی گل من، میں تینوں کدوں کہہ رہا میری گل من، میں تے کہنا قیامت دے دن نہ تے تیرے کم مولوی صاحب نے آنا ہے، نہ خطیب صاحب نے آنا ہے، نہ میں تیرے کم آنا ہے، قیامت دے دن تیرے عملہ نے تیرے کم آنا ہے، اس واسطے پیغمبر دی خواہش دا احترام کر، بے ادبی نہ کر، بے ادبی نہ کر، پیغمبر دی خواہش دا احترام کر دے یا ہویا اپنی شلوار نو ٹخنیاں تو اچھا رکھے یا کر، اس مسئلے تے ذرا غور فرمان دے جایا جے، اپنی شلوار نو ٹخنیاں تو اچھا، نماز ٹائم بھی رکھنا ہے، نماز تو علاوہ بھی رکھنا ہے، کوئی وقت مرد دی شلوار ٹخنیاں تو نیچے نہیں ہونی چاہیے دی، ایندہ نام پیغمبر دی خواہش دا احترام۔ ہن ایک آخری ایک دو حدیثاں سنیا جے پھر بات ختم کرا، نبی پاک علیہ السلام دا پروانہ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ، اسامہ بن زید رضی اللہ عنہ، انہوں نے میں پچھلے جمعے بھی واقعہ بیان کیتا سی، یہ وہ پروانہ ہے کہ جنہاں نو بچپن دے اندر نبی پاک علیہ السلام دی گود اندر بیٹھنا نصیب ہویا، اے او پروانہ او صحابی ہے حضرت زید جو کہ نبی پاک دے آزاد کردہ غلام، انہاں دے بیٹے اسامہ نبی پاک علیہ السلام جو چھوٹے بچے سن، ایک مرتبہ نبی پاک نے اپنی ایک ران تے حضرت حسن رضی اللہ عنہ بٹھایا، دوسری ران تے حضرت اسامہ رضی اللہ عنہ بٹھایا، نبی پاک علیہ السلام نے اس طرح انہوں اپنے گلے نہ لگا لیا، پیار کرن لگ پے، اے او اسامہ بن زید جے جدو جوان ہوئے نے میرے پیغمبر تے بیماری دے ایام نے بیماری طاری ہو جاندی ہے، نبی پاک نو سخت بخار ہے، سونے پیغمبر نے شام دی طرف قافلہ روانہ کرنا ہے، شام دی طرف لشکر روانہ کرنا ہے، لشکر تیار کر دیتا، نبی پاک علیہ السلام نے قافلے دا امیر، لشکر دا امیر اپنے اس پروانے جنہیں نبی پاک علیہ السلام جنہوں نبی پاک بچپن سے کھڑان دے رہے، نبی پاک پیار کر دے رہے، حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ نبی پاک نو بڑا پیار سینا دے نال، نبی پاک نے حضرت اسامہ نو فرمایا تو لشکر دا امیر ہے، بعض لوگوں نے اعتراض کیتا لو جی
ادھر دی گل ہے ایک غلام دے پتر نو تسی لشکر دا امیر بنا رہے ہو. نبی پاک نے فرمایا سن لو اگر تسی اج ایندے تے اعتراض پہ کر دے ہو تسی کہہ رہے ہو کہ کیوں بنایا جا رہا ہے تساں اس تو پہلا ایندے باپ حضرت زید رضی اللہ عنہ دے ایک لشکر دے امیر بنن تے بھی اعتراض کیتا سی. لیکن سن لو مینوں دے نال بڑی محبت ہے مینوں دے نال بڑا پیار ہے. نبی پاک علیہ السلام نے اسامہ بن زید نو لشکر دا امیر بنا کے روانہ فرما دیتا. نبی پاک دی دلی تمنا سی لشکر دا امیر ہوئے تے اسامہ بن زید ہوئے. لشکر روانہ ہو گیا تھوڑا جا دور پہنچے پچھو خبر آ گئی آمینہ دلال علیہ السلام دنیا فانی تو رخصت فرما چکے نے میرے پیغمبر دنیا نو چھوڑ چکے نے. خبر آئیے پیغمبر دے پروانے نے اسامہ بن زید نے نبی پاک علیہ السلام دے شہر مدینے ور رخ کر لیا. سارے لشکر نو لیا واپس ٹر پیندے نے مدینے پہنچے نے مدینے آئے نے. ہن نبی پاک علیہ السلام تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ وقت دے حاکم بنے نے خلیفہ بنے نے. خلیفہ اول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر رضی اللہ عنہ نے لشکر نو روانہ کرن دا دوبارہ لشکر نو روانہ کرن دا ارادہ کیتا تے پھر بعض لوگاں نے منع کیتا پیارے صدیق اس طرح نہ کرو. نبی پاک علیہ السلام دنیا فانی تو رخصت فرما چکے نے تے بڑے لوگ مرتد ہو رہے نے زکات تے منکر نے. ہن ایتھے جہاد دی ضرورت ہے ایتھے لشکر دی ضرورت ہے تسی انہاں نو باہر نہ بھیجو. سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمان لگے نہیں جو مرضی ہو جائے جو مرضی ہے میرے پیغمبر دی خواہش سی کہ لشکر شام دی طرف جاوے اوندا امیر اسامہ بن زید ہووے. میرے پیغمبر نے اپنی اس خواہش نو پورا کر دیا ہویا لشکر نو روانہ کیتا سی لیکن لشکر شام نہیں پہنچ سکیا. میں تے پیغمبر دی خواہش دا احترام کرانگا لشکر نو روانہ کرانگا. سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے حالات نو نہیں دیکھیا واقعتاً حالات بڑے نازک سن بڑے خطرناک حالات سن. ادو لشکر دی ادو فوج دی مدینے اندر مدینے دے گرد و نواز زیادہ ضرورت سی. لیکن سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے ساریا سوچاں نو پیچھے کر دیتا ساریاں دی گلاں نو سارے مشوریاں نو رد کر کے پیغمبر دی خواہش دا احترام کر دیا ہویا دوبارہ اس لشکر نو اسامہ بن زید دی عمارت اندر روانہ فرما دیتا. پیغمبر دی خواہش دا احترام کیتا. ہن اسی کی کرنا ہے آئیے آخری حدیث سنے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نبی پاک دی حدیث ہے صحیح بخاری دے اندر بڑی مشہور حدیث ہے. سونے پیغمبر فرماندے نے لولا ان اشق علی امتی لامرتم بالسواک. سونے پیغمبر فرماندے نے جے مینو اپنی امت دے مشقت دا ڈر نہ ہوندا میں اپنی امت نو ہر نماز دے نال مسواک کرن دا حکم دیندا. ہن اس حدیث چوں پتہ چلیا کہ نبی پاک علیہ السلام نو مسواک کرنا بڑا ہی پسند سی بڑا محبوب عمل سی میرے پیغمبر دا. مسواک کرنا میرے پیغمبر نو بڑا پسند سی اور سونے پیغمبر دی خواہش سی کہ میرا امتی بھی اسی طرح مسواک نو پسند کرے زیادہ تو زیادہ مسواک نو پسند کرے اور زیادہ تو زیادہ مسواک کرے یا کرے. ہن اج کل زیادہ ٹوتھ برش پایا جاندہ ہے ٹوتھ پیسٹ پائی جاندی ہے. میں یہ نہیں کہنا کہ غلط ہے اندے تے کوئی حکم نہیں لگایا جا سکتا اندے تے غلط کا فتویٰ نہیں لگایا جا سکتا. البتہ اتنی بات ضرور کہاں گا کہ برش دا ٹھیک ہے صفائی کردہ ہے برش دا اپنا کام نے لیکن اگر مسواک نو زیادہ تو زیادہ کیتا جائے صفائی برش نال بھی ہو جانی ہے صفائی مسواک نال بھی ہو جانی ہے بلکہ مسواک نال زیادہ طہارت ہے برش دی نسبت صفائی دے نال زیادہ ہو جانی ہے صفائی دے نال بھی ہو جانی ہے. فرق اے وے کہ اون دے نال نبی پاک دی خواہش دا احترام نہیں این دے نال دند بھی صاف ہو جان گے منہ دی طہارت بھی ہو جائے گی اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خواہش دا احترام بھی ہو جائے گا.
اس واسطے کوشش کریا کرو زیادہ تو زیادہ مسواک نو اپنایا کرو. زیادہ ہوں دیکھن چاہیے ہوندا ہے مرد کتے باہر گئے توڑ لے وہ نہ کر لئی وہ بھی گھٹ کر گئے نے. ہن خواتین تے بالکل ہی ساڈیاں ماواں پہلے چھڈ گئیاں نے. انہاں نوں بھی میں رغبت دلاواں گا کہ نبی پاک دی خواہش دا احترام کرو. ٹھیک ہے برش کر لو لیکن نال احترام نو مد نظر رکھدیاں ہویا مسواک بھی ضرور کر لیا کرو. اللہ سانو ساریاں نو پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خواہشات دا احترام کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.